رب کعبہ دی عزت دی قسم ہے سیدزادیاں موجود نے، سیدزادے موجود نے۔ وہ چیئرمین دا پتر ہوئے تو وہ آندہ ہے جناب میرا کیا مقام ہے، تے جڑا پتر ہی مولا علی دا ہوئے، سبحان اللہ، جڑا پتر ہی مولا علی دا ہوئے بابا، جدے جگر وچ جدے دل وچ جدیاں رگاں وچ خون مولا علی دا ہوئے۔ ہن کربلا دی زمین تے جنگ شروع ہو گئی، جناب ہور شہید ہو گئے، ادھروں جناب والا شمر اور ہولی عمر ابن سعد بڑے بڑے یزیدی ٹولے بنا کے کہنے لگے جنگ تے تھوڑی جی جنگ ہے، جنگ اساں جت جانی ہے۔ اتوں آواز آئی یزیدیو جنگ تسی آندے ہو جت جانی ہے، پر اللہ دی عزت دی قسم ہے میرے رب دا فیصلہ ہے کہ اللہ کل بھی حسین نال سی، اللہ اج بھی حسین نال ہے، اللہ کل بھی حسین نال ہے، اللہ اج بھی حسین نال ہے۔ اے اہل سنت دا عقیدہ ہے۔ میرا امام سید الشہداء، میرا امام امام علی مقام، میرا امام امام حسین لجپال سرکار 18 سال دا جوان ادھر سگرا مدینے بہ گئے، ویر دیاں جدائیاں وچ بھی روندی ہے۔ روزانہ بابا جی ایک خط لکھیا جناب سگرا نے، ہن توجہ کرے آجے، او میں خط بھی آج تنہوں سنانا ہے، او پیغام بھی سنانا ہے۔ جناب سیدنا علی اکبر 18 سال دا نوجوان میرے امام دا پتر بابا جدو سارے جانسار شہادت نوش پہ کر دے سن، 18 سال دا علی اکبر بابے دے خیمے دے سامنے آیا۔ رب کعبہ دی عزت دی قسم انہاں دی شان کیے، انہاں دا مقام کیے۔ حسین ہووے جنہوں مصطفیٰ کندیاں تے چکن، علی اکبر ہووے جنہوں حسین کندیاں تے چک دینے۔ جی مہربانی جناب، جنہوں مصطفیٰ کندیاں تے چک دینے، علی اکبر ہووے جنہوں میرے حسین نے گڑتی دی تھی، علی اکبر ہووے جنہوں کملی والے دے بابا جی پتر حسین نے سینے لایا، علی اکبر ہووے جنہوں حسین پاک گود وچ کھڑایا، علی اکبر ہووے جنہوں جناب زینب نے سینے لایا۔ بابا جی تائیوں تے رومیے کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ کھڑی دا تاجدار بولیا، درد دا بادشاہ بولیا، ہاں فرمانے نے طاقت ہوندیاں رنی لایا، طاقت ہوندیاں رنی لایا، تھے بیٹھے من رضائی دنیا تو پھیا سے ڈر گئے تھے دین دنی دے سائیں۔ جناب علی اکبر نے ہاتھ جوڑے نے، جناب مولا حسین دے خیمے دے سامنے پتر آیا ہے، 18 سال دا نوجوان پتر ہے۔ عرض کی تھی بابا میں بھی کربلا بھی شہید ہوئی جا رہی ہوں۔ میرے امام نے علی اکبر نو سینے لا لیا، فرمایا میرے بچیا تو بابے حسین دی جانے، تو مائیوں میں لیلہ دی جانے، تو پھوپھی زینب دی جانے۔ میرے امام نے علی اکبر نو سینے لا لیا، فرمایا بچیا جنگ بڑی جاری ہے۔ عرض کی تھی بابا مینوں اجازت دیار، آج حسین دا پتر کربلا والیاں نو دسے گا، آج حسین دا شہزادہ یزیدیاں نو دسے گا، اسی کوئی عام نہیں، اسی علی دے پوترے اسی مولا علی دی اولاد، اسی علی دا خان۔ میرے امام نے پتر نو سینے لا لیا، سینے لا کے فرمایا علی اکبر پتر میں منع نہیں کردا، پر جائے اپنی پھوپھوں کو اجازت لے لے، اپنی مائیوں میں لیلہ کل چلا رہا۔ جناب علی اکبر نے بابے نو سلام کیتا ہے، حل کی تھی بابا ذرا تسی بھی میرے نال آیا جے، میں اپنی امی کو اجازت لین جا رہی ہوں، آپ
مانگے دی جامعہ مسجد چ بہن آلیا کربلا دے شہداء دا ذکر سنن آلیا جناب علی اکبر نے ہاتھ بننے نے جناب ام لیلا نے جفا مار لیا ہے فرمایا میرے بچیا جی امی جی حکم ہوئے فرمایا میں اجازت دینی ہوں جا بابا حسین دی عزت قربان ہو جا جا بابے دے نانے دے دین تو قربان ہو جا پر علی اکبر یاد رکھنا تینوں جمعہ میں تینوں پالیا زینب نے میں تینوں پپھوں نے سینے لایا ہے تیرے کپڑے بدلتی رہی ہے تینوں سینے لاندی رہی ہے تیرا مچھا چمدی رہی ہے رب کعبہ دی قسم بابا جملے لے جایا رے جناب علی اکبر دوڑے نے جناب زینب دے خیمے دے سامنے آئے نے ہاتھ بن کی عرض کی تھی پھپھی اماں میں اجازت لین آیا ہوں مینوں منع نہ کری آجے آج میرے بابے تے مشکل میں لائی آ گیا آج میرے بابے حسین تے ٹینشناں پہ گئیاں نے پھپھوں نے سینے لا لیا سینے لا کے فرمایا بچیا میں کیویں تینوں جان دیواں میں تینوں کھڈاندی رہی ہوں تینوں لوریاں دیندی رہی ہوں تیرا متھا چومدی رہی ہوں جناب زینب آندیاں نے مظلوم بھتیجیا بولت صحیح میں جملہ زلف زنجیر تیری مظلوم بھتیجیا بولت صحیح میں جملہ زلف زنجیر تیری مینوں اپنے بچڑے نہیں یاد رہنے بھلنی نہیں اکبر تصویر تیری جناب علی اکبر نے اجازت لین لگے پپھو کو اجازت کی میں لئی ہاتھ بن کے عرض کی تھی پپھو اجازت دیو میں کربلا اج جانا چاہنا آج بھی پپھیاں کیویں پیار کر دیاں نے جی بھتیجیاں نال کیویں پیار کر دیاں نے نہلاندیاں نے کپڑے پواندیاں نے سرمے پواندیاں نے انہاں نوں پتہ ہوندا ہے یہ ساڈے ویر دی نشانی ہے ساڈے ویر دا پتر ہے پھپھیاں آج بھی سینے لا کے روندیاں نے پھپھیاں آج بھی پیار کردیاں نے رب کعبہ دی عزت دی قسم ہے بابا اگلے دن اسی ایک جنازے تے گئے پھپھیاں بھتیجے دی میت نوں جفے مار کے پیاں روندیاں سن آندیاں سن جدوں دا ساڈا ویر دنیا تو گیا ہے اسی اپنے بھتیجے دی شکل ویکھ کے اسی بھتیجے دی صورت ویکھ کے تے اسی جناب اپنے ویر نو یاد کر لینی اساں کیونکہ بابا رب کعبہ دی عزت دی قسم ہے ایتھے بھی ویر ہے او مدینے وچ سغرا انتظار بھی کر دی ہے ایتھے بھی ویر ہے ایک علی اصغر ہے نال سکینہ ہے اوتھے سغرا ہے ایتھے علی اکبر ہے اجازت لئی ہماں مینوں اجازت دے آجے جدوں ماں نے اجازت دیتی چاچی پھپھو کو اجازت لین آئے جناب سیدہ زینب سلام اللہ علیہ نے اجازت دین لگی فرمان لگی علی اکبر پھپھو تے سینے لگ ہاں ایک واری جاندی واری میں تیرا متھا چوم لواں ایک واری میں تیرے نال پیار کر لواں بابا شالا وچھڑے نویر کسے دے شالا وچھڑے نویر کسے دے تے نہان نمانیاں بہنا شالا وچھڑے نویر کسے دے تے نہان نمانیاں بہنا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا جناب علی اکبر گھوڑے دے سوار ہوئے نے جناب زینب نے تیاری کروائی ہے آج پھپھو تیاریاں کروا رہی ہے فرمایا علی اکبر جا جا میرے نانے دے دین تو قربان ہو جا مسلمان بھائیا جملے لے جایا نے جناب علی اکبر گھوڑے دے سوار ہوئے نے ننی سکینہ روندیاں آئیاں نے عرض کی دی ویرا حج بہن بول گیا
حج سکینہ نو بھول گیا ہے حج بغیر ملیوں ٹر چلا ہے بابا جی علی اکبر گھوڑے تو زمین تے آئے نے آگے ہم شیر سکینہ نو جفے مار لینے فرمایا نی سکینہ جے میں واپس نہ آیا نی سکینہ جے تم مدینے ٹر گئی میرا پیغام میری سغرا نو دے دئی میرا پیغام میری بہن دے دئی نی سکینہ میری سغرا نو آکھی علی اکبر نو معافی دے دے علی اکبر مدینے نہیں آ سکیا علی اکبر سغرا نو لے نہیں آ سکیا جناب سکینہ بن کے روندیاں نے حرج کر دیاں نے ویران ایک وری ذرا متھا تھلے کرے آ جائے ہے بونگے دی جامعہ مسجد بے کے رون آلیا حج بین پرانو بھی جم دیا حج بین ویر نو بھی جم دیجے جناب سکینہ نے متھے تو بوسا لے آئے جناب سکینہ نے علی اکبر دی گردن تو بوسا لے آئے جناب علی اکبر جم کے سینے لا لیا فرمایا نی سکینہ جی ویرا فرمایا بہنے دو باری ویر نو چمے آئے حرج کی تی ویرا ایک سکینہ تیرے کولے ایک سغرا مدینے میں ایک بہن تیرے کولے ایک بہن مدینے جراما ویندی ہونی ہے ہاندی ہونی ہے مولا میرا ویر علی اکبر نہیں آیا مولا میرا جوانیاں والا ویر نہیں آیا حضرات جملے لے جایا رے جناب سکینہ نے متھا چمیا متھا چم کے سینے لایا فرمایا ویرا جے میں مدینے چلی گئی میں تیرے نال وعدہ کرنی میں سغرا نو تیرا پیغام دیاں گی میں سغرا نو تیرا پیغام دیاں گی جناب علی اکبر نے سکینہ نو سینے لا لیا فرمایا جا سکینہ جا پھپھو دے خیمے چلی جا نی سکینہ جدو تیر علی اکبر نو والے آنے گئے نی سکینہ خیمے جو بننے نہ آیا نی سکینہ میری جسم نو ناو کیا جائے آج میرا بابا حسین آج میں حسینی علم بلند کرا فرمایا نی سکینہ جا پھپھو دے سینے لگ جا جاندی واری علی اکبر گھوڑے دے سوار ہوئی میرے امام دوڑ گئے فرمایا علی اکبر جی بابا حسین کماوے فرمایا جی دے جوان پتر مر جاندے نی اے بچیا پیوان دیاں کنڈاں ٹوٹ جاندیاں نی پیوان دے سہارے مک جاندے نی پیوان دے مان مک جاندے نی اے شالا مرنے نہ پتر کسے دے اے شالا مرن اے شالا مرن نہ پتر کسے دے تھے نالے پیو بھی مرتے جاندے جناب زینب نے شاباش دی ہے فرمایا علی اکبر ٹر جا جناب علی اکبر گھوڑے تے سوار ہوئے حسین نے جاندی واری پتر نو سینے لا لیا فرمایا علی اکبر جی بابا فرمایا سغرا مدینے انتظار کر دیا سغرا مدینے بے کے رون دیا اللہ دی عزت دی قسم بابا جملے لے جایا رے میرے حسین دا جوان پتر سوار ہویا زینب پھپھو دعاواں منگ دی رہی ہے ماں ام لیلا دعاواں منگ دی رہی ہے شہربانو دعاواں منگ دی رہی ہے سکینہ آندی ہے جا ویرا ہوا لے رب دے ہوئے جا ویرا جا ویرا ہوا لے رب دے تے لمبی پئی ہے جدائی جا ویرا
کربلا دی زمین کمب گئی ہے جدوں سکینہ روندیاں بھی انو الوداع کھیائے ہندیے ویرا اج سگرائی ہوندی تنو کدی جان نہ دیندی اج سگرائی ہوندی تیریاں پیراں نہ لپٹ جاندی اج سگرائی ہوندی تنو سینے لا لیندی رون والیو اکھاں نم کر کے اٹھ جایا نے جوان پتر چلے آئے پھوپھی زینب نو سلام آئے عرض کیتی لے اماں پھر آئی علی اکبر جا رہے آئے لے بابا حسین تیرا پتر جا رہے آئے جڑا تیرے نانے محمد دی تصویر بن کے آیا ہے حضرات جملے لے جایا رہے ادھروں جناب علی اکبر نے گھوڑا دڑایا ہے جدوں حسین دے پتر دا گھوڑا ٹریا ہے کربلا دی زمین تے اعلان ہویا جدوں علی اکبر دے گھوڑے دوڑے نے یزیدیاں دیاں دوڑاں لگ گئیاں نے شمر دا قافلہ پیا دوڑدا ہے ہولی دا قافلہ پیا دوڑدا ہے انج پیا لگدا ہے یزیدی پہ نس دین علی دا پوترا شیر بن کے پیا لڑدا انج بابا پیا لگدا ہے یزیدی پہ نس دین شیر پیچھے پیچھے پہ دوڑدا ہے ایک بڑا بڑا پہلوان بڑا بڑا جنگ جاں علی اکبر دے سامنے آیا آکھاں لگا تو حسین دا پتر ہے آپ نے فرمایا میں حسین دا پتر ہاں میرے دادے دا نام علی ہے میری دادی دا نام زہرا ہے زندہ آباد زندہ آباد زندہ آباد ہن توجہ کری سامنے 100 بندے نال کلا مقابلہ کرنے والا پہلوان جدو مولا حسین دے پتر دے سامنے آیا کدے سامنے آیا مولا حسین پاک دے پتر علی اکبر دے سامنے 18 سال دا نوجوان آپ نے فرمایا کون ہے آندہ تم بچہ میں تم میرے نہ جنگ نہیں کر سکتا میرے امام دے پتر نے فرمایا جب ماں دا دودھ پیتا ہی تو پھر سامنے تھے اے جے علی دا شیر اے جے حسین پاک دا شیر پتر توجہ کریو آپ فرماندے نے سامنے تھے جدوں وہ دا گوڑا جناب علی اکبر دے سامنے آیا جناب علی اکبر جنگ دے گور جان دے سن علی اکبر تو ود کون جان دا سی جناب علی اکبر نے انہوں پوچھا انہوں نے کہا تو بڑا بہادر بننا ہے بڑا پہلوان بننا ہے بڑا شاہ سوار بننا ہے تنو گھوڑے دی زین بننی تے آئی کوئی نہیں ہائے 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 ہن جملے سنی گھوڑے دی زین تنو بننی تے آئی کوئی نہیں تم میرے نہ جنگ کرنی ہے انہیں تھوڑا تھلے ہو کے نا انہیں ویکھا انہیں کہا واقعی ہو رہے میرے کو نہیں صحیح بجی انہیں جدو تھلے گردن کی تھی حسین دے پتر نے وار کیتا او گردن تے تلوار دا وار آیا گردن تن تو جدا ہو گئی واصل جہنم ہو گیا آواز آئی لبیک یا حسین لبیک یا ہن توجہ کرو واصل جہنم یزیدیاں دے وچ ہلچل مچ گئی بھی چھوٹا جا منڈا ہے نوجوان جا ایڈے بڑے بہادر دا سر قلم کر چھڑیا کیڑا اے دا مقابلہ کرے گا ایک ہور آیا کہندا میں مقابلہ کراں گا شمر کہنے لگا چل تینوں ڈبل انعام دیاں گا جے تو نوجوان دا سر قلم کر کے لے کے آویں گا علی اکبر دا حضرات توجہ کرو جدو او میدان کربلا وچ مولا حسین دے پتر دے سامنے آیا آپ نے فرمایا وے تو آیا انہیں کہا جی انہیں کہا میرا مقابلہ کوئی نہیں کر سکتا فرمایا میرے دادے علی دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا اسی علی دے پتر ہاں اسی علی دی اولاد ہاں مولا حسین دی اولاد ہاں ساڑا مقابلہ او آیا انہیں تلوار ماری جناب علی اکبر نے او دا وار روکیا انہیں پھر تلوار ماری حسین دے پتر نے پھر تلوار دا وار روکیا آپ فرمان لگے ہون حسین دے شیر دا وار آل گئی ہون حسین پاک دے پاک پتر دے پاک ہون دا انوار ہون لگے ہون توجہ کری بابا جدو میرے امام دے پتر نے تلوار اٹھائی میں دیانا جدو تلوار علی اکبر چکدا سی کربلا دی زمین کم دی سی ہائے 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 یہ کس کی آمد ہے یہ کس کی آمد ہے کہ جس کے آنے سے رن کانپ رہا ہے میدان وچ شیر ہون تے پھر میدان تے کانپدا ہے نا او بولو کانپدا کہ نہیں کانپدا جدو میدان دے وچ شیر آوے تے شیر بھی علی دا آوے تے شیر بھی حسین ابن
علی دا آوے بھائیوں دے اعلان کہہ رہے ہیں علی کا گھر بھی کیا گھر ہے ہاں علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بجا بجا مولا علی دے نام دے ہاتھ بلند کر کے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بجا بجا ہرے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے جناب علی اکبر دی تلوار دا وار آیا واصل جہنم ہویا پیچھوں پتر نسے آئے انہیں آکھیا علی اکبر ساڑے بابے نو قتل کیتا ہے جدوں پتر سامنے آیا ہے پتر بھی واصل جہنم ہویا ہے جدوں ویر سامنے آیا ہے ویر بھی واصل جہنم ہویا ہے آج میرا علی اکبر ہے آج علی اکبر پہ لڑدا ہے آج حسین دا عزت دار بیٹا پہ لڑدا ہے بابا جی شمر کہنے لگا گیرا پالو جدوں زینب دے پتر نو گیرے پینے یزیدیاں فوجیاں نے گیرے پالے حسین دا پتر کلا درمیان وچ گیریا گیا ہے شمر کہنے لگا تیر چلاؤ سجیوں تیر ہوندے نے علی اکبر دے جسم تے لگ دے نے کھبیوں تیر ہوندے نے علی اکبر دے جسم تے لگ دے نے پیچھوں تیر ہوندے نے میرے امام دے پتر دے جسم چھنی ہو گیا ہے جناب امام نے گھوڑا دوڑایا ہے گھوڑا دوڑا کے بابے دے خیمے دے سامنے آئے نے عرض کی تھی بابا 10 پتر تے راضی 10 علی اکبر تے راضی میرے امام نے پتر دا متھا چوم لیا فرمایا علی اکبر رومین تو سخیاں دا پتر تو سخیاں دی اولاد رومین میرے شہزادیا میں تیرے تے راضی ہوں میرے بچڑیا میں تیرے تے راضی ہوں جنابی علی اکبر نے گھوڑا دوڑایا ہے جا کے یزیدیاں نو کہنے لگے آ جاؤ میں ہرن نہیں آیا میرا باپ بھی زندہ ہے میں آپ بھی زندہ اوتھے آواز آئی ہونی ہے جدوں علی اکبر نو زخم لگے ہونے نے جنابی علی اکبر کربلا دی زمین تے آئے ہونے نے اے ہوئی اعلان آیا ہونا ہے حسین زندہ باد حسین زندہ باد ہاتھ تھلے نہ رکھی ایک باری میرے مولا حسین دے نام دے بلند کر کے دنیا نو دس حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یزید کل بھی مردہ سی ہو آج بھی مردہ باد یزید کل بھی مردہ سی ہو آج بھی مردہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد جنہیں ہاتھ بلند کیتا اللہ تنو کربلا لے جائے اللہ تنو مولا حسین دے روزے تے لے جائیں اوتھے بھی جنڈا بلند ہے آج بھی جنڈا بلند دسدا پیا ہے حسین زندہ باد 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 ساڑھے ممبر دی بھی آواز ہے حسین زندہ ساڑھیاں مسجداں دی میرا حسین زندہ باد ہے یزید زاری جنگ جیت کے بھی ہار گیا ہے حسین نیزے تے سر چڑھا کے بھی زندہ باد ہے ہاں ہیتھے سنی ان جملے رب کعبہ دی عزت دی قسم ہے پتر دینے سوکھے نہیں پتر دینے دین واسطے سوکھے اے سیدان دا کام ہے کنہ دا کام ہے سیدان دا کام ہے آل نبی دا کام ہے تائیوں تے میں کدی کدی آنا دین بچا گئے جے اندر ساٹھ پہیا تو پھر آسوان اللہ نا جتھو جتھو آیا ہے دین بچا گئے لال علی دے
دین بچا گئے جے تساں سا بچایا تو پھر نہ پڑھو تے جے واقعی علی دیاں لالا نے بچایا تو پھر ہاتھ تھلے نہ رکھی دین بچا گئے لال علی دے لال علی دے وعدہ نبھا گئے لال علی دے دین بچا گئے اور بار والے بھی ایک باری دین بچا گئے لال علی دے وعدہ نبھا گئے لال علی دے دین بچا گئے لال علی دے بولو دین بچا گئے لال علی دے لال علی دے ہاں لال علی واقعی دین بچان والا حسین ابن علی ہے آج ممبر تے سلطانی بہ کے تقریر پہ کردا ہے تے زہرا پاک دے پتر دا صدقہ پہ کردا ہے یزیدی نہ ساڑا تعلق ہے یزید نہ ساڑا تعلق ہے حسین ساڑا آقا ہے سارے آکو حسین ساڑا آقا ہے حسین ساڑے پیر دا نام حسین ہے اور جدا پیر تگڑا ہوئے نا او پھر ڈبن دیندہ جی مہربانی ڈبن دیندہ تے جدا پیر ہی آقا حسین ہوئے جدا پیر ہی لجپال حسین ہوئے چاچا تقریران کرنیاں سوکھیاں نے جمعے پڑھ کے اٹھ کے ٹور جانا سوکھ ہے اندر گل بٹھانی اوکھی ہے پتر سامنے لڑدا ہوئے تے سامنے تیر وجدے ہون تے بابا حسین خیمے دے سامنے کھلو کے پتر دی بہادری ویندا ہوئے تے انج ہاتھ چوکے آقا حسین فرمان علی اکبر پتر ڈری نہ گھبرائی نہ تے علی اکبر آتے چوکے آکھن بابا کیویں دی گل کر دے ہو جنہاں دے پیو دا نا حسین ابن علی ہوئے وہ بھی ڈر سکدا ہے ہائے ہائے وہ بھی گھبرا سکدا ہے او شیراں دے پتر پھر آکھو شیراں دے پتر پھر آکھو شیراں دے پتر ان سنی جملہ ہے سارا انہا مجمع لگ گیا اوپر تک دنیا کھلوتی ہے بیٹھی ہے جملے لے جائیں علی اکبر شہادت دا بیلا قریبے بابا حسین و آواز ماری بابا آ جاؤ نا ذرا میں تاریخ اندر پڑھی ہے روایت پڑھی ہے میرے آقا حسین دیاں قدمہ چ جتی نہیں سی نہ لین نہیں سن ننگی پیری کربلا دی زمین تو میرا امام دوڑیا جڑی دستار سی نا اتے چادر سی بابا وہ بھی ایک پلو کندے تے سی تے ایک کربلا دی زمین تے گسیر دا پیا سی امام جدو کربلا گئے نا تے علی اکبر دا آخری ویلے علی اکبر دا متھا چوم کے نا سینے لا کے آندے پتر تکلیف تے نہیں عرض کی تھی بابا کوئی تکلیف نہیں پر میں ایک پیغام دین لگا بابا جی میرے ساہ مک گئے جی میری آنکھاں بند ہو گئیاں تے میری پپھو نمی میرے والوں پیار کرے آ جائے تے میری سگرہ جڑی مدینے بھی رون دی ہے انتظار بھی کر دی ہے جت جاندی باری میں کیا سی سگرہ میں تنوں لین آواں گا تے کہندی سی کوئی گل نہیں میرا ویر علی اکبر آوے گا مینوں نال لے کے جائے گا انتظار کر دی ہونی ہے بابا جی مینوں ایمانداری نہ دسو انتظار کرنا سوکھ ہے تھی نو پتہ لگ جائے نا صبح میرا ابو آن لگا ساری رات نہیں تھی سوندی لوگوں سنو پہنو پتہ لگ جائے نا صبح میرا پرا باروں آیا تو انہیں میرے کو لونا ہے دسو سوندی ہے بار بار فون کرے گی بار بار پوچھے گی ویرہ کتھے پہنچے ہیں ویرہ کتھے آگئے ہیں اجے تک نہیں پہنچے ابو جی کتھے ہو میں کیا سگرہ اتھے انتظار بھی کر دیا علی اکبر دے جسمہ تے ایتھے تیر ننگے نے تلواراں گزر گئیاں نے نیزہ سینے تے لگائے میرے امام نے جدو پتر دا نیزہ کڑیا نا خیمے وال آواز دے کہ زینب اج تیرا یوسف دنیا تو جا رہے اج تیرا پتر دنیا تو جا رہے آئی ایک یعقوب دا پتر سی یوسف ایک میں کیا حسین دا پتر سی علی اکبر سونا وہ بھی بڑا سی سونا یہ بھی بڑا سی اے نانے دی تصویر بن کے علی اکبر آیا جدو بابا جامع شہادت کر لگے میرے امام نے خیمے وال چہرہ کیتا آپ فرماندے نے جنہیں ملنا اکبر میرے نو جنہیں ملنا اکبر میرے نو
ہے جن ملنا اکبر میرے نو او دیر نہ لائے آ جاوے ہے روندہ زینب پتر تیرا نی سکینہ جلدی آ جائے ہے روندہ زینب پتر تیرا نی سکینہ جلدی آ جاوے اوکھی بن گئی جے آج میرے تے جوان پترینو چکن لئی اوکھی بن گئی جے آج میرے تے جوان پترینو چکن لئی میرے امام جناب علی اکبر دا لاشا لے گئے جناب زینب دے خیمے جی آیاں نے اونو محمد دے لاشے بھی پینے علی اکبر دا لاشا بھی پی آئے حضرات جدوں واری میرے امام دی آئی ادھروں سگرا روزانہ مدینے دی جان چے آگے سہیلیاں وچ بے گیوں ڈیکا کر دیئے آندیے ویکھو کوئی کربلا جاندہ ویکھو کوئی کوفے دا مسافر ویکھا سواریاں گزردیاں جاندیاں بابا جی صبح تو لے کے شام تک سکینہ راہ ویندی رہندی ہے کوئی آوے میرا خط میرے بابا حسین تک پہنچاویں حضرات کی قاصد آیا ادھروں جناب علی اکبر شہید ہو گئے نے قاصد آیا جناب سغرا دیاں نکرانیاں قاصد نو پوچھ دیاں نے ہندیاں نے چاچا جی کتھر چلے ہو انہیں آکھیا نہیں دیئے میں کوفے جا رہا ہوں وہ دوڑ کے جناب سغرا دے کول آئیاں نے عرض کر دیاں نے بی بی جی ایک قاصد مل گیا آئے کوفے جا رہے آئے جناب سغرا پردہ کیتا آئے پردے دی حالی جی جا کے آندیاں نے چاچو جی جے تسی کوفے جا رہے ہو میرا بابا حسین بھی ادھر ہی گیا ہے میرا ویر علی اکبر بھی اٹھے جے میری سکینہ بھی اٹھے جے میرا قاسم ویر بھی اٹھے جے ہے جاندی باری میرا خط لے جایا رہے مسلمان بھائیوں جملے لے جایا رہے جدوں خاتی قاصد نے ہتھاں جی پھڑی آئے کہنے لگا دیئے تو کون ہے فرمایا میں حسین دی دیوں میں مصابر حسین دی دیوں میرے بابے نو میرا خط دے چھڑیا رہے انہیں خط لے آتے چمیا انہیں آکھیا میرے آقا دا نا حسین محمد پتر دا نا حسین زہرا دے بچڑے دا نا حسین انہیں خط لے آتی اکھاں جی اتھروی آگے جناب سغرایاں دیاں نے ہیڈا جی سوار میرا جملہ لے رہی حرج کی دیتی ہے حکم آئے فرمایا جدو میرے بابے نو میرا خط دیا گئے سب تو پہلا میرے بابا حسین دے ہاتھ چمیاں پھر میرے بابے دے قدم چمیاں پھر سغرا دی دا خط دیا آکھیا جی انشاءاللہ انجے ہے کوئی نہ جاوے جیویں ویر سغرا دے پھر گئے ادھروں قاصد نے خط لے آئی کربلا دی زمین تے مدینے دا قاصد آیا ایتھے جملے سنی جدوں قاصد نے خط لے آیا پوچھدا آندا مینوں دسو حسین کتھے میں میرا امام زمین تے بیٹھا ہے جدوں نے آکھیا حسین کتھے میرے امام نے چہرہ اٹھایا ہے امام فرماندے نے میں حسین
میں مدینے والا حسین بابا جی ودیاں چیخاں نکل گئیاں نے اللہ نے قدمانوں ہاتھ لا کے آندا ہے ایک دی مدینے چھڑ آیا ہے تیریاں راواں مہندی مک چلی ویر علی اکبر نو یاد کر دی مک چلی تیری سگرا انتظار بھی کر دیے کدوں میرا بابا آئے گا کدوں میرا ویر علی اکبر آئے گا میرے امام نے فرمایا دس کیویں آیا آندا میں سگرا دا خط لے کے آیا میں تیری شہزادی دا خط لے کے آیا انہیں آکھیا سی پہلا میرے بابے دے ہاتھ چومیاں جے پھر میرے بابے دے قدم چومیاں جدوں خط لیا میرے امام نے خط کھولیا ایتھے جملے لے جائیں میرے امام نے خط لکھیا پڑھیا کی ہے بسم اللہ الرحمن الرحیم رو کے آندی ہے بابا سکینہ دا سلام ہوئے میرے بابا تیری پردیسن سغرار لگئی تھنو دیدہ سلام ہوئے بابا میں بڑے انتظار کیتے ہیں میرا علی اکبر نہیں آیا میں بڑیاں راما دیکھیاں میرا علی اصغر نہیں آیا ہر رو کے کہنے لگی بابا کوئی گل نہیں کوئی مجبوریاں بن گیا یونیاں نے پر بابا میں نہیں آندی علی اکبر نو ٹورا پر بابا جی میرے بلگوں میرے پیار دیا جائے میرے علی اکبر دا متھا چومیا جائے میرے علی اکبر دے ہاتھ چومیا جائے میرے وینو آکھیا جائے سگرا بڑی اداسی سگرا بڑی روندیا وینو یاد کر دیا تے نالے بابا جی مینوں دسو میرا جولے والا علی اصغر کیویں حسین دیاں چیخاں نکل گئیاں فرمایا نے سورا کی آنکھاں علی اکبر بھی کوئی نہیں ہو رہا علی اصغر بھی کوئی نہیں ہو رہا ظالمہ نے پتر قربان ہے نہ ظالمہ نے تیر مارے نہیں جھولے آلائی علی اصغر بھی ٹر گیا تیرا ویر بھی ٹر گیا میرا امام خط پڑھی جا رہے آئیں جناب زینب روئی جا رہی آنے جناب سگرا دا خط لے گئے میرے امام نے علی اکبر دی چھاتی تے رکھ آئے جدوں سگرا دا خط علی اکبر دی چھاتی تے آیا بابا جی راوی لکھ دارے ایک واری جسم کمبی آئے نی بینا منو معافی دے دی میں وعدہ وفا نہیں کر سکیا نی سگرا میں مدینے نہیں آ سکیا نی میری ماں جائیے نی میری پیو جائیے معافی دے دیں ویر نو سلام لے لئی تیرا ویر بابے تو قربان ہو گیا جناب سگرا دا خاتی پڑی گئے کنی دیر میرا امام روندا رہا کنی دیر جناب زینب روندیاں رہیاں گھلے آندیاں نے بابا میری سکینہ نو آکھیا جے تیرے نال علی اصغر آنا میں یودیاں شلواراں کمیزاں سیتیاں نے میں کپڑے سلائی کر کے بھیجے میرے علی اکبر نو میرے کپڑے دکھا جائے میرے علی اکبر نو میریاں پوشاکاں پوایا جائے نالے میری طرفوں پیاری کرے آرے آکھیا جے جدو مدینے آمیں گا تیری باجی نے تیرے بڑے انتظام کی تینی تیری باجی نے تیرے بڑے کپڑے سلائی کی تینی وے علی اصغر بڑا دل اداس جدو راتی سونیاں منو خواب چ بابا حسین نظر آندے نے جدو سونیاں ویر علی اکبر مل گئے جدو سونیاں ویر علی اصغر خواب چ آندا ہے حسین خط سینے لا کے آندے نے لین سگرا ہائے ویر ٹر گئے نے تے ٹرے اسامی مڑ نہیں آنا جا کے روزے نانے کھلو کے اوتھے عرض کری ہونے بابا
کہ جنہ تیاں دے ہوئے ماں پہ مر دے ہوئے اجڑ جاندے جے کہ انا للہ و انا الیہ راجعون۔ میرے امام حضرت امام حسین لجپال سرکار تیدہ خط پڑھیا غمگین ہو گئے، علی اکبر بھی نہیں رہا، علی اصغر بھی کوئی نہیں رہا، چاچا عباس بھی کوئی نہیں رہا۔ رب کعبہ دی عزت دی قسمیں ذکر امام علی مقام چے تیری آنکھ دے کتھرو آ گیا، سمجھ تیری عبادت قبول ہے، سمجھ تیرا بہنا قبول ہے، سمجھ تیرا آنا قبول ہے۔ کیوں؟ قتل حسین اصل میں مرگ یزید ہیں، اسلام زندہ ہوتا ہے۔ آخری باری پھر سلام پیش کرنا ہے، ہر جمعے کرنا ہے، ہر جمعے نظرانہ عقیدت اساں پیش کرنا ہے، اساں دسنا ہے۔ سنو پوری دنیا پہ ویڈیو ویندی، ساری دنیا نو پیغام دے کے اسی یہ آکھاں گے سنو اسی کربلا والے ہیں، اسی یزید والے، اسی یزید والے۔ ہاتھ بلند کر کے ایک باری آخری باری میں نہ پڑھو، آخری باری میں نہ حاضری لواتے اے ہوئی آکھو کربل دے وارثانو ساڈا سلام ہو، سلام پیش کرو ایک باری۔ کربل دے وارثانو ساڈا سلام ہوے، جنت دے مالکانو جنت دے مالکانو ساڈا سلام ہو۔ اج مدینے والا سونا ویندا پیا کربل دے وارثانو ساڈا سلام ہوئے، جنت دے مالکانو جنت دے مالکانو ساڈا سلام۔ حسینیت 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 حسینیت۔ اللہ پاک آپ حضرات دا مل بینا اگلے جمعے انشاءاللہ زندگی رہی تو اتھو گل کرانگے۔ اللہ سید الشہداء دا ذکر کرنا، آپ حضرات دا سننا اپنی پاک بلند بارگاہ دے اندر قبول فرمائے، آمین۔ وما علیہ الا البلاغ۔